الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين ولا يوم القيامة وسكن أسرار الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين نعرہ تکبیر علی دے خالق دا بہت بڑا نام ہے سونا نام چاہو نعرہ تکبیر نعرہ رسالت یا نعرہ حیدری یا اسلام بلند تر صلوات مولا حسین بادشاہ دے بہت سارے مداح خان ہیں حسرت صرف منبر رسول تے پاکاں دے دروازے تے ہدایت منگنی تے حاضر لباونی زیادہ بھی پڑھیے تے تاں وی وہ نام ہے جڑا دتا نے وہ بہت بڑا نام ہے آل محمد ما حسین دی ملک صاحب ساغر صاحب اس محلے نو بالے آلے جڑے بھی علاقے جتھے جتھے کوئی ہے آل محمد مدا خان ٹر گیا ہے جن دے خاندان تے او ٹر گئے انہاں نو آل محمد جنت الفردوس وچ اعلی مقام عطا فرماویں ساڈے علاقہ کوٹلا رام دا رحمت علی سر دسنا نے چاہیے رام چلو انہوں دی اپنی مرضی بہت بڑا مدا خان ہے رحمت علی اس پہلی مجلس کروائی آئی اس دے فرزند دنیا تو ٹر گئے پوسرے ٹر گئے انہوں نے جنت الفردوس اعلی مقام عطا فرما تو سب پڑھو صلوات آل محمد دے ذات تے میں ڈیوٹی شروع چکر ہے اللہم صلی اللہ محمد ہے بانی مجلس میں نے بچڑے دا کیوں دل تینڈی گھبرا گئی سمجھ آوے تو جڑا چار منٹ میں پڑھنا سونا پڑھ سا سونے دی ڈیوٹی سونی ہے بانی مجلس میں نے بچڑے دا کیوں دل تینڈی گھبرا گئی جڑا نال خلوص دے خرچ کیتے ہی تنڈی پوری تھی منشا سین فرمیندی پئی کوئی آوے مومن یا نہ آوے وچ شام دے زینب آ گئی بے درد زمانہ کیا جانے کیویں اجڑ حسین دی ماں بسم اللہ بھلا ہوئے پڑھو محمد والے محمد دی ذات تے صلوات روز وساخ دے وعدے دا میں ہمدانی ہاں جلال پور ہمدانی مجلس پڑھی بہت بڑا مدا خان آئی آل محمد آزاد غلام رسول اوتھو دے سید اسنین شاہ حکم دیتا ریاض قصیدہ سنا جا آزاد دا میتھے بھی ہمدا پر حسرت تے تیرے کول سنن دی میں کہ مرشد تیرے دادے دا ذکر ہے لازمی سنا سا میں کہ ایک انہوں دی ربائی میں یاد آ گئی اور لکھیاں تو بہت ربائیاں جی بہت بڑا آزاد مدا خان آئی انہیں بہت ساری تلیفہ لکھیاں پاک محمد دے گھرانے دیا جس وچ حکم یاد ہے لکھیاں میرے کول ہیں انہاں فرمایا ہی ہے روز وساخ دے وعدے دا دتا پورا قرض حسین ہے روز وساخ دے وعدے دا دتا پورا قرض حسین ان کہنے قرض ادا کیتے کیویں کیتے قرض ادا حسین رکھی قائم شریعت نانے دی دے گیا پیغام حسین کھڑا قاتل وی تسلیم کرے خدا بے قرض حسین پڑھو صلوات آل محمد دی ذات تے اللہ
بسم الله جتنا مخارج رکھے بیٹھا اتنی تواڈی درود دی آواز میں بسم اللہ تھوڑا امام بارگاہ تے بارو تا درود دی آواز آوے پڑھو نو درود اللہ صلی اللہ علیہ وسلم تینو یار پابند کوئی نہیں اسا یمنی پیر علی منیا جند باد بلندی کوئی نہیں نارا حیدری زیادہ نہ پڑھو ایک فکر آؤ قصیدے دا دو دے دو بیٹھ پڑھو صلوات آلے محمد اللہ حسین ابن سمجھ آوے تو بولنا ہی کو فکرہ قصیدہ دا پڑھنا تو بہت بڑا قصیدہ دا فکر ہے حسین ابن علی جگ میں تیری عظمت نہاری بسم اللہ حسین ابن علی جگ میں تیری عظمت نہاری اگلے فکر تے غور کرنی حسین ابن علی جگ میں تیری عظمت نہاری خدا کا دین بھی مولا تیرے در کا بیکاری بسم اللہ بسم اللہ ایک عرض کرنی دعا منگنی ہے اس دروازے تو وہ بڑے قریب ہیں جڑے آیا گزر گئے انہوں نے آخیا صدا کرتے ہیں وہ کریں گے یہ دعا مولا کہ ہر جیتے جی دکھا دیو کربلا مولا ہمیں کھل دے بری سے یہ تیری جاگیر پیاری شاہ
نام دویت تیا پور شریف ملہادا نٹھی پیڑ بزا رد جاوے لے سا رک گئیوں ندی ماں نٹھی آبد مقتل پپیاں دی تیا یک دم خیال ردادا منگی چادر بھی دے قاتلا تو بے واسطہ ماں زارا